سورۃ البطاقہ آپ فرمائیں کس نے دعوت دا چھوٹا جتنا ٹکڑا کسی بندے دی نیکی لکھی ہوئی سی نیکیاں نے خالی پڑھنے بھی رکھا ہوئے سی 99 رجسٹر والا پڑھا ہلکا ہو کے اتو دے تھی کھلو سی تے نیکیاں والا پڑھا اس کاغذ دے ٹکڑے دی وزن دی وجہ تو زمین نال لگوے سی بندہ حیران اللہ ایک چھوٹا جتنا کاغذ دا ٹکڑا وزنی تے بھاری تھی گیا ہے اتنے بڑے گناہاں دے لسٹاں دے مقابلے وچ اللہ مینوں اجازت دے میں دیکھ سکدا میری کیڑی نے کی لکھی ہوئے کاغذ دے ٹکڑے وچ اللہ فرمائے سی اجازت ہے بندہ ویکھ جا آپ صلی اللہ علیہ وسلم فرمانے نیکیاں والے پلڑے دے نال بن کے کاغذ دے ٹکڑے وچ جس ویلے بندہ ویکھ سی لکھا ہویا سی اشہد اللہ الہ منت کرے نا میری منت منو چاہ بآواز بلند سارے دوست میرے نال پڑھ دے آؤ اللہ کرے خاتمہ سے کلمے تے ہونجے زبان تے دنیا تو ٹر دے لئیو کلمہ جاری ہونجے اللہ سارا خاتمہ ہی کلمے تے ایمان تے چا کرے کعوہ تے ٹکڑی لکھا پیا اسی اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ آپ صلی اللہ علیہ وسلم فرمینے 99 رجسٹر کے شہید سب آسمان تے سب زمینہ ترازو دے ہیڈ پڑھنے بھی رکھ دیتے ہوئے 14 طبق مل کے بھی کلمے دے وزن کا مقابلہ نہیں کر سکتے اسی ہکی نے کی دی وجہ بندے دیاں غلطیاں معاف تھی کہ جنت دی وراثت نصیب تھی ونجنی ہے تے ساڑے بڑے حضرت شیخ المشائخ رئیس المفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ نے فرمینے توحید اے جئی نعمت ہے کہ سارے گناہ معاف سبحان اللہ توحید اے جئی نعمت ہے جو سارے گناہ معاف تے شرک اے جئی لعنت ہے جو ساری نیکیاں برباد حضرت سلطان